نادانن با کی دایا لاجپال کو چھوڑتے آیا بے صبرایا وس بئیاں وس بئیاں وس بئیاں وس بئیاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد عدنان اور تساں دے پہ یوٹیوب چینل کلاب ٹی وی۔ میں امید کرنا اللہ دے کرم نال اور فضل سے ٹھیک ہو، خیر خیریت ہو سی، جت پہ رو تو خیر ہوا ہے، اللہ پاک خوش آباد رکھے، تا جڑے بے اولاد ہیں اللہ پاک انہیں کو اولاد نصیب عطا فرماوے، اور جڑے بیمار ہیں انہاں دی بیماری دور عطا فرماوے، اور اللہ پاک جنہیں دے قرضہ ہے اللہ پاک انہیں دا قرضہ دور عطا فرماوے۔ سب تو پہلے میرے چینل کو سبسکرائب کرو، لائک کرو، جڑے میرے چینل تے نویں وہ جلدی جلدی میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں، کمنٹ بھی کریں تے کریں ویڈیو شروع۔ اج دی ویڈیو بڑی مزیدار تھے والے، انشاءاللہ بڑا مزہ سی، کیونکہ اج الحمدللہ اللہ دے حکم نال، اللہ دے کرم نال، اللہ دے فضل نال اج تیجا روزہ ہے الحمدللہ۔ اللہ پاک سے ہر مسلمان کو روزہ نصیب عطا فرماوے۔ تا انشاءاللہ اج ترے روزے تیجا روزہ تھی گئے، تا انشاءاللہ ایستا ایستا ماہ رمضان نہ گزردا ویندے، تا ڈی بھی انسان دے گزردے ویندے۔ تا اصل لوگ ہیں ایک دوجے نال جھگڑا کرندے ہیں اور نفرتاں کرندے ہیں، ایک دوجے نال محبت نہیں سر کرن، یہ غلط ہے۔ تا رمضان شریف دے دہاڑے مہینے بہت قیمتی مہینہ ہے، بلا پتہ نہیں ہے نصیب یا کیا نہ۔ تا انشاءاللہ میں کوشش کرائے روزے پورے رکھائے اور تراویح پڑھائے اور نماز ہی پڑھی کرو انشاءاللہ، تا ایک دوجے کو دکھایا بھی نہ کرو انشاءاللہ۔ ہن تو کم از کم ٹائم میں دے گنا 10 دا ٹائم سنا پہ 10:30 دا ٹائم، 10:30 دا ٹائم ہے، تا ہن میں ویندا پہ انشاءاللہ دوستیں کول انشاءاللہ نہ تساں نال رہنے، اچھی ویڈیو بن سی، بڑا مزہ سی، تساں نال رہنے، اللہ خیر کرے، اللہ پاک خوش آباد رکھے تو۔ میں ذکر کیتا ہے میں دوستیں کول ویندا پہ، میں پہنچے میں دوستیں کول، اے سامنے بیٹھے ہیں استاد رمضان خوشحال صاحب الحمدللہ، اللہ پاک انہاں دی زندگی لمبی کرے۔ تا اے ماشاءاللہ ساڈے تحصیل جلال پور دے وچ انہاں دا نام مشہور ہے الحمدللہ، نعت خوانی دے وچ اور شاعری دے وچ بھی دیکھ سکدے ہو صحیح۔ عامر بھائی بھی کھڑے نے سامنے، اے بھی نعت خوان اور کچھ بے بھی دوست بیٹھے سارے تھا۔ تا میں ہن استاد رمضان کول تعارف شروع کرے نے، حال وال کرے نے، والوں دے کول کوئی شعر و شاعری سن اور نعت سن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب میرے بھیرا، کیا حال ہے؟ کیا حال استاد جی؟ ٹھیک ہے، خیریت ہے؟ بالکل ٹھیک ٹھاک ہے جناب، تہاڈا بہت بہت شکریہ ہے، سارے کو لنگے وے جی آیاں کو ماشاءاللہ۔ کلاب چینل بہت اچھا این وقت چلدا پہ پاکستان دے وچ، سب کو بہت خوشی تھی ہے، سارے علاقے دا چینل ہے اور ساری ثقافت سبحان اللہ، ضلع ملتان تحصیل جلال پور پیرالا بستی کلاب تو یہ چینل بہت خوبصورت چلدا پہ۔ اللہ ان کو تگنی چگنی ان کو مثال طور تے اللہ ان کو برکتاں عطا فرماوے اور اللہ ان چینل کو رنگ لاوے، آمین آمین۔ ماشاءاللہ۔ لنگاوے میرا دل تھے کہ میں ماہ رمضان شریف سونا مہینہ بابرکت مہینہ ہے، میرا ارادہ کہ میں ایک سونے آقا دو جہاں کالی کملی والی سرکار دی ایک نعت پیش کرنا جا بھائی، ایک میں جناب دے سامنے ایک نظم پیش کرے ساں، وہ بھی تساں مہربانی فرمائے ضرور سن سو انشاءاللہ۔ میرا اج دل پیا کرنے کہ کلاب چینل سارے کول تشریف فرمایا نہیں ملے، ساری اپنا بھائی عامر شاہ گیلانی صاحب دی دکان دے اوتے لنگن جی آئیں کو ماشاءاللہ۔ میرا دل پیا کرنے کہ سونا ماہ رمضان شریف مہینہ ہے اور ہی سونے بابرکت مہینے دا صدقہ اللہ این کلاب چینل کو دن چگنی انشاءاللہ تعالیٰ ان کو برکتاں عطا فرما اور انشاءاللہ تعالیٰ ان کو رنگ لا کہ پورے پاکستان دے وچ یہ چینل پھیلے، تاکہ ساری حوصلہ افزائی تھی وے، تاکہ لوگوں کو پتہ لگے کہ ضلع ملتان تحصیل جلال پور پیرالا بستی کلاب تو اے کلاب چینل چلدا پہ اور بڑے پیارے انداز نال چلدا پہ۔ اور میرا دل پیا کریندے کہ میں سونے ماہ رمضان شریف دے نال میں نعت دینا افتتاح پیا کرے نا، تے تساں میرے کو پتہ ہے کہ ضرور تساں بڑے ذوق شوق نال سن سو اور میرے کو امید ہے کہ تساں ضرور پسند کرے سو۔ بڑی مہربانی، تساں درود پاک پڑھ سو تے میں جناب دے سامنے ایک چھوٹی جی نعت پیش کرنا بیاں کہ میرے سرکار جو ہے بے اولادوں کو اولاد ملی، کافروں کو ایمان ملا، میرا مدنی کریم جتھا قدم رنجا فرمیندہ گیا ہوں دا کو رنگ لیندہ گیا۔ جڑے ویلے اماں حلیمہ حسین میرے سرکار کو چاہتے گئی ہے، اماں حلیمہ حسین فرمیندے میں تفق غریب ہم طیب دے اندر
जिन्हों ने मैं सोने को चाहते गई हाँ मेरे घर कई शायद थोड़ कहना आई सरकार मेरे घर जो रंग लाए मेरे घर दे विच बरकतें ही बरकतां हन जरा तवज्जो फरमेसो मैं जनाब के सामने नात पेश करने लगा सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह अली दे कदमे कबूलियत अली इबादत दी जान बन दे अली ज़माने दी ज़ेब ज़ीनत अली शराफत दी शान बन दे अली दा मुनकर खुदा दा वैरी खुदा दा बैरी शैतान बन दे अली जिस्म दे जे बेदनुकता अली जे खिनरे कुरान बन दे ए पहली दुलात चोड़ा जोड़ी अली दे चेहरे ते गिरद घूम दे ए पिछली बंदरी नजर निवाते सैन ज़हरा दे पैर चुम दे हाथ मुनकर विच ककरिया मन गन कर कर ओढ़क चकरिया मन गन पाक नबी दे शान गुज़फर अरब शरीफ जमकरिया मन गन मेरी जिंदगी दा नगीना वाला दे मेरी जिंदगी दा नगीना वाला दे तस्वुर वाला दे पसीना वाला दे नी माशर दे अख्तर खुदा को अखेसा ये जन्नत वाला घिन मदीना वाला दे खिरामा खिरामा सफीना सफीना मैं तस्वुर तस्वुर पसीना पसीना जदा मर वञा ता कफन दे लिखाए मोहम्मद मोहम्मद मदीना मदीना दूसरे पाक नात पेश करें नबिया हाँ वस पैया वस पैया बस पैया वस पैया वस पैया वस पैया वस पैया वस पैया मेरे घर विच गुरबत तारई मेरे घर विच गुरबत तारई मेरी औखी सख तू गुजारई दर्द हजार है वस पैया वस पैया वस पैया वस पैया वस पैया जय मेरे पात जडन दे सोने पेरन पाते जडन दे सोने पेरन बकरे कुचरेंदे शेरन बखत दे ढेर हन वस पैया वस पैया वस पैया वस पैया अमली मसल फरमाइए दिए हन लोग मरेंदे ताने हन लोग मरे दे ताने रब की तुम दान खजाने जग हैराने वस पैया बस पैया बस पैया बस पैया बस पैया
تو جو مصر قابل تو جو امالی ماں دیے جو نہ غربت نہ مجبورا نہ غربت نہ مجبورا لج پالت ماں مشہورا تھئی منظورا بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں اور سکھ سکھ جو ہے سکھ سکھ جو گئی تد سکھ رکھتے اسا جھاگ پتن تیری جھوکتے ہیں کر بیٹ دا پند ڈر نہ گیندا سو شوک دکھن تیری جھوکتے ہیں گل گوجنا ہن خیرات کتے وہ کوئی ساڑی گن تیری جھوکتے ہیں تیرا در کعبہ شہباز سمجھے اسا پننے بن تیری جھوکتے ہیں نہ غربت نہ مجبور توجہ نہ سے نہ غربت نہ مجبور لاجی پال دی ماں مشہور تھئی منظور بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں نماز روزہ دا شان وڈا پر عرب شریف دی حج وکری بیت اللہ دے نال نیاز عجب پر روز رسول دی دھج وکری او گنہگار کوئی رب دے دل آسڑے سے پر لج پال دی لج وکری اے جے بشیر گنہگاری ہوتے کتے رحمت رب رج کج وکری ہن توجہ وانے لالمنا دا چیمی وانے لالمنا دا چیمی لاجی پال کو جولی پیمی رب رنگ لیمی بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں مکتا ہے دایا نادانن با کی دایا لاج پال کو چھوڑتے آیا بے صبرایا بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں بس بھئیاں جو اے جہاں چیتا ببلی نبی سوچ آندا جو بندے دا ماسے دے بندہ پہ کھاندا اے جے چیتا ببلی اے جہاں چیتا ببلی نبی سوچ آندا جو بندے دا ماسے دے بندہ پہ کھاندا پہ آپت دے جھیڑے غیران والی یاری نبی خارا امدی توڑے ہی خواری میری گال جانی نہ سمجھی آواری پکرے جیڑا برا گوڑے نال باندھا جو بندے دا ماسے دے بندہ پہ کھاندا میں جیجا دے دے دی بے سود جنگے میں جیجا دے دے دی بے سود جنگے وہ پاتے نہ بندہ پاتے مردہ ونگا دے آندھی نہ سنگے وہ ایسے کو شالا کوئی مشکی جا ڈنگے وہ پیڑی نہ مدے تھی بے جھگا باندھا جو بندے دا ماسے دے بندہ پہ کھاندا اے جا چیتا ببلی نہیں بھی سوچا آندھا
جو سیدان دے برکے چ پادن کٹانیا وہ سیدان دے برکے چ پادن کٹانیا وہ زمیندار پھٹ گن تے پنن مہانیا وہ انگریزی بولن جڑے ان دے تانیا وہ بیٹھے واز بسمے رکھے روپ کاندا جو بندے دا ماسے دے بندہ بے کاندا اے جے دا ببلی نہیں بھی سوچ آندا بس سچی گال آنکھوں تے لگدی ہے بری سچی گال آنکھوں تے لگدی ہے بری وہ کدو تے قبضہ ہتھوں کر کی توری وہ شکلا محمدی بغل نال چوری جیندا بار لگدے اثروں نہیں راندا جو بندے دا ماسے دے بندہ بے کاندا اے جے دا ببلی نہیں بھی سوچ آندا میں حیران بیٹھا نہیں ہوش جاتے میں حیران بیٹھا نہیں ہوش جاتے یہ بیمار دیتا تو خود میں کے باتے وہ بیماریں مدینن ہدوٹی کے لاتے پہ سویاں پڑے نن توڑے بہت نہیں ساندا جو بندے دا ماسے دے بندہ پہ کھاندا اے جے دا ببلی نہیں بھی سوچ آندا پہ آج کتے جو میں گنڈے کو دے دا اوندا اج بکارے میں گنڈے کو دے دا اوندا اج بکارے وہ شرفا کو دے دا ہتھوں مل دی مارے وہ کتھا مدلک سے قسمت دی ہارے غریباں دی جانے چ پیا آرام آندا جو بندے دا ماسے دے بندہ بے کھاندا اے جے دا ببلی نہیں بھی سوچ آندا چٹے دی کو اس طرح غریبے نہ لٹیں وہ چٹے دی اس طرح غریبے نہ لٹیں چٹے دی کو اس طرح غریبے نہ لٹیں وہ منہ علامن دا دران تے کٹیں ذرا دھاڑ کڈن دا گردن دا گھٹیں وہ جیندا ای حکم میں اوندا نک نہیں ڈاندا جو بندے دا ماسے دے بندہ بے کھاندا اے جے دا ببلی نہیں بھی سوچ آندا گدا کر گٹھے میں شاہی کریندا گدا کر گٹھے میں شاہی کریندا شہنشاہ گٹھے میں پانی بھریندا تو مغرور بنتے بھی بازی ہریندا کیوں ناراض تھی گی میرا وہ شاہاندا جو بندے دا ماسے دے بندہ بے کھاندا اے جے دا ببلی نہیں بھی سوچ آندا مکتا ہے نمی سوچ کیتا گزر گئی حیاتی نمی سوچ کیتا گزر گئی حیاتی نمی سوچ کیتا گزر گئی حیاتی کرا کم اولے کی یہاں پیدا چاہتی وہ دانش تا بن گئی اندر پہاں جاتی آسے منہ تے مٹی سی تھی جیڑا ماندا جو بندے دا ماسے دے بندہ بے کھاندا اے جے دا ببلی نہیں بھی سوچ آندا آخری کتا گال مکیدا پیاں جو زخم کھاتے شریر زندہ رکھ زخم کھاتے شریر زندہ رکھ حسن فطرت دی وہ ہیر زندہ رکھ بندے دی بندگی نہ کر مشتاق وہ زر کو بھالا ضمیر زندہ رکھ زر کو بھالا ضمیر زندہ رکھ رمضان بھائی ماشاءاللہ بہت تساں اچھی نا سنی اور بڑی شاعری سنی وے سارا دل خوش تھے اے دسو رمضان بھائی مدینے پاک کی وے مدینہ پاک توری دعا دا صدقہ اللہ دا بہت بڑا کرم ہے میں 40 سال سرکار دی نات خانی کیتی ہے میں کو 40 سال دیگر سرکار دی سنا خانی کرے نے میں 3 دفعہ مدینے پاک گیا اللہ پاک نے میں کو 3 دفعہ مدینے پاک دی صدا دے میں کو کیتی ہے ماشاءاللہ میں مکہ بھی ڈٹھے مدینہ بھی ڈٹھے میں 3 دفعہ گیا مدینے پاک دے اندر اچھا جی ہاں آپ ہیں گی وے یا کہیں سروائے تو کو نہ میں آپ گیا بلکہ میں کے دن آگے میں کو سروائے میں کو خود سرکار سڑوائے خوشحال تھا میری 40 سال سنا کی تھی آوت تو میرا مدینہ دیکھ میرے اللہ پاک دا گھاری دیکھ کیا بات ہے کیا بات ہے ٹھیک ہے سی بہت مہربانی رمضان بھی سا کو ٹائم دیتے انہاں دی مہربانی ہے تا اساں اگا ویسے انشاءاللہ مزید تو مول کے سوں تا انشاءاللہ تو سندال رہا ہونے ایسے ہی استاد رمضان خوشحال صاحب دی ناز سنیے انہیں ناز سنی بڑا مزہ ہے کیونکہ رمضان شریف ہے تلاوتاں اور قرآن پاک اس ہونا چاہیے اور نعت وغیرہ اور شعر و شریعت الحمدللہ استاد رمضان خوشحال بڑا مشہور ترین بندہ ہے اور انشاءاللہ اگا بھی میں کوشش کری ساں انہاں دی نعت وغیرہ اور شعر شریف میں گننا ساں تو آپ کو ساری ویڈیو اچھی لگی ہوئے انشاءاللہ تساں دے چینل کو سبسکرائب کرے سو کلاب ٹی وی کو سبسکرائب کرے سو لازمی انشاءاللہ تا پوری ویڈیو دکھائے انشاءاللہ بڑا مزہ سی تا انشاءاللہ نیکسٹ ویڈیو نال ملسوں جڑے لازمی یار ساری ویڈیو کو پوری واچ کیتا کرو لازمی تا انشاءاللہ نیکسٹ ویڈیو نال ملسوں اللہ پاک خوش آباد رکھے اللہ حافظ